شاہ کر لیندے نے تے ایتھے میرا دل نال کہنا پاوے گا لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے لک جاندے ساؤنڈ والے بھائی نو بلا کے اے مائک کی تھوڑی جی آواز کھولے گلا کھا رہے ایک باری بولیا سبحان اللہ لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے لک جاندے جنہوں یقین نبی ورگا سونا کائنات کوئی نہیں آیا ہاتھ بلند کرے لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے لک جاندے بس کر چھڑنے کوئی تکلا نہیں کیتا میں دیکھی سنا کے گل جانے خوش ہو کے بیٹھے تو اچھی بولو لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے لک جاندے اے جتنی بھی کائنات تیرے قدماں دی خیرات چن تارے کر دیان نظارے تے قدم جھک جاندے لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے تو خالق دا محبوب ہے او طالب تو مطلوب ہے رنگ جتنے وین پیار دے سارے تے تیرے اتے مک جاندے لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے لک جاندے ویکھ کے صورت تیری تے سونے سارے توجہ کرے آجے مسلمان بھائیو حضرت سیدنا جابر فرماندے نے حدیبیہ دے مقام تے مشکات شریف دی حدیث پاک پڑھ رہے ہیں میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم حدیبیہ دے مقام تے لشکر حضور دے نالے حضرت جابر ذکر دنی حضور دے سامنے برتنے حضور نے وضو فرمایا صرف وہ پانی میں اور پانی کوئی نہیں یا اللہ جیڑا بولنے وہ دی پیاس کی نیت ہو گیا قیامت علی دن حوض کوثر سے جام نصیب میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے والے آقا کے سامنے برتن حضور نے وضو فرمایا ہے یا اللہ جڑا بولے ہو 5 وقت دا پکا نمازی پڑھ جائے بڑی مہربانی وضو فرمایا اور پانی کوئی نہیں اس صحابہ دا عقیدہ دسن لگا انہوں دا کیے نبی تو مدد منگنی چاہیے نبی تو مدد منگنی چاہیے یا نہیں صحابہ دا عقیدہ کیے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اور پانی کوئی نہیں حضور پانی نال وضو کیتا ہے تے لشکر میں پیاس لگی ہے اسی حضور والمتوجی ہوئے حضور والمتوجی ہوئے کیا مدینے والے اے لجپالا سونیا پانی کوئی لشکر نو پیاس لگی ہے پیاس جو ایسا بڑی توجہ پانی کوئی نہیں میرے آقا دیوار کوئی صحابہ عرض پہ کر دینے سونی اور پانی کوئی نہیں میرے آقا نے یہ نہیں فرمایا بارش دے حضور فرما سکتے حضور نے نہیں فرمایا کیوں نبی دے بوئے تو سوال کی تین رب جدوں نبی دا نور جدا کی تین کیے دو میں آہد نے دو میں کی آہد نے رب فرمایا کی کرنے تیرے دمین دا کنڈل پا دینے کل میں کرانگا پہنچاویں گا تو لوگ ویکھ
ویکھن گے تینوں تے من مینوں لین ویکھن گے مینوں تے ویکھن گے سونے تینوں تے من مینوں لین گے صحابہ نے عرض کیتی سونے مہربانی ہوے میرے آقا امام الانبیاء نے جڑا وضو فرمایا اس پانی دے اندر حضور نے جملہ رکھیاں نے این جملہ رکھیاں نے حضرت جابر فرماندے میں ویکھنے کیاں حضور دی انگلاں وچوں پانی دے چشمے جاری ہو گئے سارے لشکر والیاں نے پانی رج کے پی لیا ہے بھلا ہوئے بزرگو تہاڈا آنا رب قبول فرمائے تہاڈا ویکھنا بھی قبول فرمائے اونچی اونچی میرے آقا امام الانبیاء دے پیارے صحابی حضرت جابر آندے نے حضور نے انگلاں پائیاں نے چشمے جاری ہو گئے نے سارے لشکر والے نے پانی پی لیا ہے تے پانی مکیا نہیں کسی نے استفسار کیتا ہے اے جابر دسونا تسی کنے لشکر والے سو حضرت جابر آندے نے اگر 1 لاکھ بندہ بھی ہوندا پانی پی لیندا پانی مکدا نہ لیکن اسی ہاسے 1500 اسی کنے بندے آسے 1500 آسے پتہ لگیا نبی دیاں انگلاں پانی وچ آ جاون چشمے پہ نکلدے نے جے نبی اج ہاتھ اٹھا دے وے میرا مالک زندگی کرے نبی اج ہاتھ اٹھا دے وے تے اللہ رد نہیں کردا اللہ رد نہیں کردا جڑا نبی دی آمد تے خوش ہے او میرے نال ہی کر کے کہنے زہرا دا بابا اے دردی دیا اے زہرا بابا اے دردی ساؤنڈ والے بھائی اینو اے مائک کھولنی تھوڑا بڑی مہربانی اے زہرا دا بابا اے دردی دیا اے زہرا دا بابا جڑا جشن دے خوش بیٹھا جشن منایا جاتا منہ لمکائے نہیں جاتا این ہاتھ بلند کر کے مناؤ جشن پتہ لگے کہ حضور دے غلام کیمرے والے نہ والوی گھمائے کہ حضور دے غلام دا پتہ لگے کہ سارے خوش بیٹھے اے زہرا دا بابا اے دردی ماشاءاللہ قادری ساؤنڈ پہ مجید سین اپریٹر آ گیا اللہ پاک انہاں دی زندگی دراز کرے بڑا سونا ہے نہ چلائے تو تساں بھی بڑا سونا سنے کہ مزید برکت پہنچے گی تے جانے مدینے والا کرم ہو جائے مل کے بڑھ لو اے زہرا دا بابا اے دردی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 کہ بڑھو اے زہرا دا بابا اے دردی دیا تیرا خوش بیٹھا نبی دی آمد دے حج آوے سارے خوش بیٹھے لیکن میں کو گل ایسی دسنی ہے کہ انشاءاللہ دل باغ باغ ہو جائے گا اے نال پڑھو اے زہرا دا بابا اے دردی اے زہرا دا بابا اے دردی دیا اے زہرا دا بابا اے دردی تائیوں دے اثار لکے اے جشن منائے اے زہرا دا بابا اے دردی دیا